جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، ان اللہ کا علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے۔ درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے پیارے نبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے۔ بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے۔ بیمار لوگاں نو اللہ سے توفیت والی زندگی نصیب فرمائے، پریشان لوگاں نو اللہ خوشحال زندگی نصیب فرمائے، اور جو لوگ دین تو دوری دے اندر زندگی گزار رہے نے، اللہ دین دی صحیح فہم نصیب فرما کے خالصتاً قرآن و حدیث کے مطابق زندگی گزارنے اور ڈھالنے والا بنا دے۔ حضرات، اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے۔ اللہ رب العزت نے انسان بنایا ہے، پھر مسلمان بنایا ہے، کلمہ پڑھنے والا بنایا ہے، عقل و بصیرت دے نال، فہم دے نال نوازیا ہے، کلمہ توحید والا بنایا ہے، اور پھر اس طرح زندگی گزارنے والا بنایا جس طرح محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے 63 سالہ زندگی گزار کے بطور نمونہ پیش کی تھی ہے۔ اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے۔ اللہ رب العزت نے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات ماننے والا بنایا، اور ایسا بنایا اسی فرائض دے اندر کمی کوتاہی تو مبرہ ٹھہرے۔ اللہ رب العزت دے کولو دعا ہے، اللہ جب تلک زندہ رکھے، ایمان دے اوپر رکھے، اور جب بھی موت آئے آنی تک ہے، اللہ ایمان دی خوبصورت کیفیت دے اندر دے۔ حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک اندر جو گفتگو تو صحاباب سننے جا رکھے کو، عام بندہ کوئی، خاص بندہ کوئی، بوڑھا کوئی، جوان کوئی، لڑکپن دی زندگی گزار رہا کوئی، ہر ایک دے واسطے بہت ضروری ہے۔ اللہ رب العزت قرآن مجید اندر فرما رہے نے قد افلح من تزکا۔ اللہ رب العزت نے کامیابی دے کچھ اصول ٹھہرائے نے۔ ہر بندہ چاہت رکھدا کہ میں کامیاب ہو جاواں، ہر بندے دا مظہر الگ الگ ہے۔ کامیاب ہونا کس چیز دے اندر چاہتا ہے، کس چیز دی کامیابی یقینی بنانا چاہتا ہے۔ اللہ رب العزت نے کامیابی دے کچھ اصول ٹھہرائے کہ جو میں اللہ نے کامیابی رکھی ہے، اگر کوئی اس دے اندر کامیاب ہونا چاہتا ہے، قد افلح من تزکا، اپنے گریبان دے اندر ذرا جھانکے کہ میں کیسا انسان زندگی گزار رہا ہوں۔ قد افلح من تزکا، اپنے آپ کے اوپر تبصرہ کرے، اپنے آپ دی غلطیاں نو ڈھونڈے، اپنی غلطیاں دی تلاش دے اندر نکلے۔ لازم نہیں کہ گفتگو کرنے دے واسطے دو لوگ بیٹھن گے تے باتاں ہون گیاں، لازم نہیں کہ ایک گروہ بیٹھے گا گپ شپ ممکن ٹھہرے گی، نہیں۔ قد افلح من تزکا، کدے خود دے نال بھی باتاں کر کے دیکھئے، کدے اپنے من دے نال بھی باتاں کر کے دیکھئے، کدے اپنی دل دی، کدے اپنی ضمیر دی عدالت دے اندر خود وکیل بن کے کھڑے ہو کر کے دیکھئے، وکالت کر کے دیکھئے کہ میں کیسا مسلمان تھا، میں باقصیت مسلمان دین دے نال کیسا تعلق رکھنا تھا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس طرح زندگی گزارنے دا حکم دیتا ہے ایک امتی نو، کیا میری زندگی اس طرح کا ہے؟ قرآن مجید میری اور تیری رشد و قدایت دے واسطے نازل ہویا، قرآن مجید دے نال میرا تعلق کیسا ٹھہریا؟ میری شادی بیاہ، میری تدفین، میری حیات،
میرے عزیزو اقارب، میری تجارت، میرا لوگاں دے نال میل جول، میری بیٹھک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے کوئی طریقیاں دے مطابق ہے، یا کل قیامت والے دن ندامت دا سامنا کرنا پے گا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات ہی نہ مان سکیا۔ قد افلح من تزکا، خود دے نال باتاں کیجئے، خود دے اوپر تبصرہ کیجئے، خود نو مخاطب کر کے کہیے فلاں غلطی تیرے اندر ہے جس تو رسول اللہ نے منع کیتا، فلاں کام تیرے اندر ہے جو محبوب پیغمبر دی ناراضگی دا سبب ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب تعظیم اتنی ہے، ایک کوئی ناحق جملہ سن لیے جان دینے دے اوپر اسی چلے جانے کھاں، جلسہ جلوس ریلیاں دی لائنہ لگا دیں گے، لیکن دکھ دی بات ہے کہ محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس طرح صحیح ماننے دے اندر زندگی گزارنے دے اصول دسے، اسی اس طرح زندگی گزارنے تو قاصر کہاں۔ آئیے اپنی اصلاح کیجئے، اپنی زندگیاں دے رخ موڑیے۔ کب تلک ٹیڑی لائن دے اوپر زندگی گزارو گے؟ کب تلک محبوب پیغمبر دی نافرمانیاں دے اندر زندگی گزارو گے؟ اللہ رب العزت دی پکڑ بہت سخت ہے، اللہ رب العزت دا پیغام بڑا اٹل ہے، اللہ نے جو کہہ دیتا حقیقت دے اوپر مبنی ہے۔ اللہ رب العزت کہہ رہے نے میں اللہ نے جو کامیابی دا اصول ٹھہرایا ہے، قد افلح من تزکا، اپنے گرے بام دے اندر جھانکیے، لوگاں دے اوپر تبصرہ کرنا چھوڑیے، لوگاں نو برا بھلا کہنا چھوڑیے، اپنے اوپر تبصرہ کر کے غلطیاں نکالیے، اپنے آپ نو مخاطب کر کے دیکھیے میرے اندر کیڑی غلطی پائی جاندی کہ میں کس چیز دے اندر کم لو لیول دے اوپر زندگی گزار رہا کہاں۔ لوگاں دے اوپر تبصرہ کرنا بہت آسان ہے، اپنے اوپر تبصرہ کرنا بڑا مشکل ہے۔ اور جان دیکھو نا کہ جو انسان مشکل پار کر جائے دوبارہ دھوکہ نہیں کھاندا، دوبارہ اور ڈولے نہیں کھاندا، وہ انسان سنبھل جاندا کہ اپنے اوپر تبصرہ کیجئے، کام تو مشکل ہے لیکن زندگی خوبصورت ہو جائے گی۔ قد افلح من تزکا، اللہ رب العزت نے کامیابی بھی اسے انسان دی رکھی ہے جو اپنے اوپر تبصرہ کرتا ہے۔ اللہ رب العزت قرآن مجید کے اندر فرما رہے نے، اللہ رب العزت دا ایک ایک پیغام بڑا خوبصورت ہے۔ اللہ رب العزت مسلمانوں نو ایک ایک بات سمجھانے دے واسطے نبیاں نو بھیج رہے نے کہ کسے ایک دی ہدایت ممکن ٹھہرے، کوئی ایک رشد و ہدایت دے مطابق زندگی گزارنے والا بن جائے، کوئی ایک ایسا شخص ہوئے جو محبوب پیغمبر دی بات مان لے۔ مثال دے طور دے اوپر تسی سیدنا نوح علیہ السلام نو لے کے دیکھ لو، کتنے سال محنت کی تھی، کم و پیش 80-82 لوگ ٹھیک زندگی گزارنے والے بنے۔ اللہ دی چاقت اور منشا کیا گئے اس بات نو دیکھیے۔ اللہ رب العزت قرآن مجید اندر فرما رہے نہیں کہ میں جن لوگاں دی کامیابی رکھی ہے وہ لوگ اوہی نے جو اپنے آپ نو ٹھیک کر دے نے، اپنے اوپر تبصرہ کر لیندے نے۔ آئیے دیکھیے اللہ رب العزت قرآن مجید اندر کیا فرما رہے نے۔ اللہ رب العزت اپنی کلام قرآن مجید اندر فرما رہے نے، کائنات دا رب فرما رہا گیا دنیا کائنات دے اندر زندگی گزارنے والو، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ دنیا کائنات دے لوگو، میں اللہ بھی اس بندے دی زندگی نو درست کریا کرنا، میں اللہ بھی اس بندے دی زندگی نو ٹھیک کر دیا کرنا، میں بھی اس بندے دے حالات ٹھیک کر دیا کرنا، میں بھی اس بندے دی پریشانیاں دور کر دیا کرنا۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا
मा बिअनफुसिहिम, जेड़ा बंदा अपने आप नू ठीक करने दा इरादा रखदा होएगा अल्लाह रब्बुल इज्जत उस बंदे दी जिंदगी दे रुख मोड़ ही देगा। जेड़ा बंदा अपने आप नू ठीक ही ना करना चाहेगा, जेड़ा बंदा कोशिश ही ना करेगा कि मेरी जिंदगी खूबसूरत बन जाए, जेड़ा बंदा कोशिश ही नहीं करेगा कि अल्लाह रब्बुल इज्जत मेरे नाल राजी हो जाए, जेड़ा बंदा अपनी मंजिलां नू तय ही नहीं करना चाहेगा मैं अल्लाह किस तरह उनके हालात बदलांगा। इन्नल्लाह ला युगय्यिरु मा बिकौमिन हत्ता युगय्यिरु मा बिअनफुसिहिम व इज़ा अरादल्लाहु बिकौमिन सू। अगर दुनिया कायनात दे लोगो अल्लाह किसे दे नाल बुरा इरादा ठहरा दे, अल्लाह रब्बुल इज्जत उस बंदे दी जिंदगी नू ठीक करना ही ना चाहन, सारी दुनिया दी ताकत मिल के उस बंदे नू खुशियां दे अंदर लेके आना चाहे ते नहीं लेके आ सकदी, क्योंकि अल्लाह रब्बुल इज्जत ने उस बंदे दी जिंदगी नू ठीक ही कोई नहीं करना। जिंदगी ठीक उस बंदे दी गए कद अफलह मन तज़क्का, जेड़ा बंदा अपने ऊपर तबसरा करेगा, जेड़ा बंदा अपनी गलतियां खुद निकालेगा। कुरान मजीद रुश्तों का दायत दिवास्ती आया, इसनू पढ़ के अपनी जिंदगी नू ठीक करेगा, महबूब पैगंबर दे फरामीन सुनेगा, उस तरह जिंदगी बनाने की कोशिश करेगा। अगर इस तरह जिंदगी नहीं बनाएगा कल क़यामत वाले दिन नदामत का सामना होएगा, दुनिया भी तबाह को बर्बाद हो जाएगी ते आखिरत भी तबाह को बर्बाद हो जाएगी। अल्लाह रब्बुल इज्जत कुरान मजीद अंदर फरमा रहे ने, सूरह फातिर है कायनात दरब फरमा रहे आ गए अवलम नुअम्मिरकुम मा यतज़क्करु फीही मन तज़क्कर वजाअकुमुन नज़ीर। ए दुनिया कायनात दे लोगो मैं डराने वालियां नू भी भेजिया है, मैं अकलोफा गम बसीरत दे नाल भी नवाजिया, मैं दुनिया दी रंग रंगीनियां दे नाल भी नवाजिया। कुरान मजीद रुश्तो कबदायत दे वास्ते आया, मैं तुहानू उम्रां भी बख्शियां, कोई 40 साल जिंदगी गुजार के गया, कोई 60-70 साल तो ज्यादा जिंदगी गुजार के गया। अवलम नुअम्मिरकुम मा यतज़क्करु फी, क्या मैं अल्लाह ने तुहानू उम्र नहीं दी कि जिंदगियां ठीक कर लो। अवलम नुअम्मिरकुम मा यतज़क्करु फी की, जिस बंदे ने नसीहत हासिल करनी होंदी है, जिस बंदे ने अकल तो काम लेना होंदा है, ओ अल्लाह कोलो डर जाया कर दे। मैं अल्लाह ने उम्र भी बख्शियां, मैं अल्लाह ने डराने वाला भी तुहाडे कोल भेजिया, कुरान मजीद भी तुहाडे तक पहुंचिया, महबूब पैगंबर दे फरामीन भी जुम्मया दे अंदर सुनेंगे, हर जुम्मे मगरब तो बाद दरस दुरूस भी सुनेंगे, दिगर कॉन्फ्रेंसां दे अंदर शिरकत भी की थी। अवलम नुअम्मिरकुम मा यतज़क्करु फीही, मैं अल्लाह ने उम्र बख्शी गए, मैं अल्लाह ने सारे रास्ते खोले ने, जिन्हें नसीहत हासिल करनी हो कर ही लिया करदा गए। गोया अल्लाह रब्बुल इज्जत ने रास्ते हमवार कीते, दुख और दर्द की बात एक है कि उन रास्तियां का चुनाव असी ना कर पाए, दुख और तकलीफ की बात एक है साडी सोबतां गंदियां, साडे वालिदैन लाड लड़ीके करने वाले बन गए। कदे किसी ने ना पूछया कि महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरामीन दे मुताबिक जिंदगी गुजरी, किसे बाप नु आज तक तौफीक मुयस्सर ना आई, इल्ला माशाअल्लाह घर दे अंदर रात नु आए, मेरी औलाद ने नमाज पढ़ी, फजर पढ़ी, जोहर असर मगरिब इशा किस तरह की नमाज पढ़ी गई, मेरी बीवी ने नमाज पढ़ी, मेरी औलाद सारी जहन्नम के रास्ते के ऊपर जा रही है, कोई पूछने वाला नहीं है। अल्लाह कह रहे ने मैं सारे रास्ते कमवार कीते, गलती तुहाडी के, मैं अल्लाह की चाहत और मंशा नहीं। उठाइए कुरान मजीद, अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम
میں اللہ نے تو عذاب دے کے کیا لینا دینا میرے اللہ دی کوئی چاہت نہیں میں اللہ دی کوئی منشا نہیں تہاڈی اپنی غلطیاں تہاڈے اپنے کرتوت تہاڈے اپنے گناہ اللہ رب العزت نے امر دا صیغہ لا کے کیا کہ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے دنیا کائنات دے لوگو ایمان لے کے آنے تو بعد میں اللہ امر دا صیغہ لا کے حکم دے رہا کہاں اپنے آپ نو بھی جہنم دی آگ تو بچانا اپنی اولاد نو بھی جہنم دی آگ تو بچانا بحثیت والد اگر تشریف فرما کو پردے دے اندر سماعت کرنے والی میری معززات روکانی ماما بہنا تشریف فرمانے کوئی ایک کہے عبداللہ بھائی زندگی دا اتنا حصہ گزریا کہ ہر روز جا کے اپنے گھر دی تلاشی لینا کا ہر روز جا کے اپنی اولاد دی تربیت کرنا کا اسی دیکھنے کا اگر باپ غصے والا ہوئے گا اگر باپ تربیت کرنے والا ہوئے گا ماں آڑ بن کے کھڑی کو جائے گی رہن دے کوئی بات نہیں چھوٹا کہے چھوٹا چھوٹا کردہ بگاڑ لیا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کہہ رہے نے تربیت کیجئے تربیت دے واسطے اگر مار بھی کرنی پے گی محبوب پیغمبر سب تو پہلے جو اجازت دینے جا رکھے نے 7 اور 10 سال دی عمر دے اندر اگر اولاد بے نماز کہے اگر سوٹی دے نال بھی پڑھانی پے تے والد دے واسطے حکم ہے پڑھائیے ماں بھی آڑ بن کے کھڑی گئے باپ بھی آڑ بن کے کھڑا گئے لوگاں دے دین و ایمان دا فیصلے دا ٹھیکہ لیا تو دینداری نہیں ہے تیری تجارت ٹھیک نہیں ہے تو محبوب پیغمبر دے کلمے دے مطابق زندگی گزارنے والا نہیں اپنے اندر جھانکیے اپنے گھر دے اندر جھانکیے قد افلح من تزکا اللہ رب العزت کہہ رہے نے کامیابی بس اسے شخص دی ہے جس نے اپنے آپ دے اوپر تبصرہ کر کے غلطیاں نو نکال لیا اسی لوگاں دی غلطیاں نکالنے کا اسی لوگاں دے اوپر تبصرہ کرانگے بیٹھ کر کے کس نے اجازت دیتی کہ لوگاں دے اوپر تبصرہ کرنے دی کیڑی قیمت لے کر کے کس جرت دے نال لوگاں دے اوپر تبصرہ کر دیکھو اگر کوئی بات زیادہ کڑوی ہو جائے معافی چاہاں گا اصلاح دے واسطے حاضر کا اتنا سفر کر کے کسی ایک بھائی دی اصلاح ہو جائے لوگاں دے اوپر تبصرہ کرنا بہت آسان ہے قرآن پڑھنے والے کا بحثیت مسلمان چیک کیجئے کیسا ساڑا اسلام دے نال تعلق ہے قرآن مجید کہہ رہا کہ وَيْلٌ لِكُلِّ خُمَزَةٍ لُمَزَةٍ جو لوگاں دے اوپر تبصرہ کردہ ہے جو لوگاں دے عیب ٹٹول دا ہے جو لوگاں دی غیبتاں چغلیاں کردہ ہے جو لوگاں نو دستا ہے فلاں اس طرح ہے جو لوگاں نو لے کر کے تبصرہ کرنے بیٹھ جاندہ ہے وَيْلٌ لِكُلِّ خُمَزَةٍ لُمَزَةٍ میں اللہ نے ایسے بندے دے واسطے خوشیاں نہیں رکھیاں میں اللہ نے ایسے بندے دے واسطے ہلاکت و بربادی رکھی ہے کس منہ دے نال اللہ کو سوال کرنے کو پکیدہ رزق دا کیڑا چہرہ لے کر کے مسجد دے اندر عبادت دے واسطے حاضر گوندے کو وَيْلٌ لِكُلِّ خُمَزَةٍ لُمَزَةٍ سورۃ ہمازہ دی تلاوت کرنے والوں اگر سانو پتہ چل جائے کہ کتنی بڑی ہلاکت ہے غیبت اور چغلی کرنا لوگاں دے اوپر تبصرہ کرنا اللہ دی قسم اسی کدے بھی کسے دے اوپر تبصرہ نہ کریے اسی کدے کسے نو لے کر کے گفتگو دا محور نہ بنائیے اسی قرآن دے نال حقیقی پیار کرنے والے بن جائیے اسی نام دے مسلمان نام دے کلمہ پڑھنے والے اگر قرآن مجید دے نال پیار کندہ سورۃ الخمازہ دے اوپر آج تک عمل کندہ وَيْلٌ لِكُلِّ خُمَزَةٍ لُمَزَةٍ لوگاں دے اوپر تبصرہ کرنے دی عادت ہے گھر دے اندر شام نو آن دیکھو تیری خالہ نے آج اس طرح کیتا ہے تیرا ماموں ٹھیک نہیں ہے گھر دے اندر ساڑھے تبصرے ہوں دینے نا فلاں برادری دا بندہ ٹھیک نہیں ساڑھی اولاد ساڑھے کولے موجود ہوں دیکھ ہے ساڑھی اولاد دی تربیت ہو رکھی ہے کہ ساڑھی برادری دے اندر فلاں بندہ ٹھیک نہیں تین دنال اس طرح چلنا نہیں ہے تیری خالہ نے اس طرح کر دیتا چھوٹی معصوم اولاد تربیت ہو رکھی کہ ماں نو کہہ رہی تیری پہن ٹھیک ہی نہیں ماں تربیت کر رکھی کہ تیرا چاچو ٹھیک نہیں تیری فلاں پھپو ٹھیک نہیں فلاں ساڑھے کر دے اندر نہ آئے لڑائی جھگڑا عام کہ تیسرے بندے نو لے کر کے تسی گفتگو دا موضوع بنا کے بیٹھے کو اولاد دی اوہی تربیت کرنے جا رکھے کو اولاد بھی بڑی کھونے دے اوپر ایک ہی کہندی ہے میرا فلاں رشتہ دار ٹھیک نہیں کی ہے کیوں باپ نے تربیت ایسی کی تھی ہے وَيْلٌ لِكُلِّ خُمَزَةٍ لُمَزَةٍ عزیز و قارب کہ
تجارت دے اندر کوئی جاننے والا کہ دنیا دے اندر رہنے والے کسے شخص دے اوپر تبصرہ کر رکھے کو اللہ کہہ رہے نے میں ایسے بندے دے واسطے خوشیاں نہیں ایسے بندے دے واسطے ہلاکت رکھی ہے۔ سورۃ الحجرات کدے پڑھنے دا اتفاق ہویا؟ قرآن مجید نو ترجمے دے نال پڑھنے دا کدے اتفاق ہویا کوئی؟ قرآن مجید ساڈی زندگی دی لائن ٹھیک کرنے دی ایک بہترین کتاب ہے، اسی کدے ترجمے دے نال پڑھ کے دیکھیا کوئی؟ اللہ سورۃ الحجرات اندر فرما رہے نے جو لوگاں دے اوپر تبصرہ کردا ہے، دو بندے بہ جان تے تیسرے دی خیر کوئی نہیں، دکان دے اوپر دو مل جان تیسرے دکاندار دی خیر کوئی نہیں، اسی اس دی ساری غلطیاں نو ایک دن دے اندر کی بیان کر دینا کہ اللہ رب العزت فرما رہے نے جو تیسرے دے اوپر تبصرہ کردا ہے اپنے آپ دے اوپر تبصرہ نہیں کردا، اسی طرح ہے جس طرح اپنے سگے بھائی دا گوشت جو مردار بن چکیا ہے اس دا گوشت کھانے جا رہا ہے۔ کھاؤ گے؟ حلال جانور اس جگہ دے اوپر بیماری دی حالت دے اندر مر جائے، میں اپنے ہاتھاں دے نال چھری پھیر کے تو انو کھلاواں تے تو انو پتہ چل جائے نا تے تسی کھاؤ گے نہیں، میرے گریبان نو پکڑو گے، میرے نال لڑائی جھگڑا کرو گے۔ قاری صاحب مریا جانور مریا بکرا ذبح کر کے سانو کھوا دیتا، شرم نہ آئی؟ اسی ایسے قصائد دے نال جا کے لڑائی کران گے جس نے پھٹا لگایا اور بیمار جانور دا گوشت سانو کھلا دیتا۔ ذرا تصور کیجئے اللہ رب العزت فرما رہے نے جو تیسرے دے اوپر تبصرہ کردا ہے، جو تیسرے دی غلطیاں لے کے بیٹھ جاندا ہے، ایسا کی کہ جس طرح قبرستان دے اندر جس بھائی دی تدفین کر دیتی ہے اس نو نکالیا ہے، اس نو کاٹیا ہے، اس دا گوشت بنایا ہے اور اوہی تسی گوشت کھانے دے واسطے جا رکھے کو۔ اگر اسی ویسے بات کریے ساڈے نال تسی لڑ پو گے، لیکن قرآن مجید دے اوپر یقین ہے تو سورۃ الحجرات جا کے پڑھیے۔ قرآن مجید دے نال اگر تعلق ہے بحثیت مسلمان روزانہ اس دی ایک دو آیات ترجمے دے نال پڑھیے، اللہ دی قسم زندگی دے پاسے پلٹ جان گے، زندگی بدل جائے گی۔ اسی آندے کی نہیں ایسی جگہ تے جس جگہ تے زندگی پاسا پلٹے، اسی کہنے قاری صاحب اے جے مسئلے دسیا کرو جن دے اندر نرمی ہوئے، ایسے معاملات ساڈے نال کریا کرو جدھر تھوڑی بہتی راہ نکل دی کوئی، برادری دی طرفوں میں مجبور کھاں، میں ابا جی دی طرفوں مجبور کھاں، میں اپنے ابا و اجداد دی طرفوں مجبور کھاں۔ حضرات محبوب پیغمبر تو بڑی مجبوری نہیں ہے، رسول اللہ تو بڑی مجبوری نہیں، اللہ تو بڑی مجبوری نہیں کہ خالق جس نے پیدا کیتا ہے یارو اللہ دا اے مطالبہ ہے ابا دی قدر زیادہ ہے یا اللہ رب العزت دی قدر زیادہ ہے، محبوب پیغمبر دی اہمیت زیادہ ہے یا ابا و اجداد دی اہمیت زیادہ ہے؟ اللہ کہہ رہے ہیں وَمَا قَدَرُ اللَّهَ کا حق کا قدری، جس طرح اللہ دا حق ادا کرنے دا حق سی اپنے اللہ دا تسی حق ادا نہ کر پائے، اللہ رب العزت زیادہ ویلیویبل ٹھہرن گے یا دنیا دے عام انسان؟ قد افلح من تزکا، اپنے اوپر تبصرہ کرنے دی عادت ڈالیے، اپنے آپ نو جھنجھوڑیے کہ تیرے اندر کیا کیا غلطیاں نے، تو کس کس غلطی دے اندر مبتلا کہیں، معمولی معمولی غلطیاں انسان نو تباہ کو برباد کرتے دیا نے۔ مثال دے طور دے اوپر ایک غلطی میں ذکر کرا، اسی نماز پڑھنے دے واسطے آنے کا ہر بندے دا نماز سے نال تعلق ہے، مرد ہے، عورت ہے، چھوٹا ہے، بڑا ہے، بوڑھا ہے، جوان ہے، ہر بندے دا نماز سے نال تعلق ہے۔ ساڈا آج دا گفتگو دا موضوع کیا گیا؟ اپنی اصلاح کیجئے، اپنی غلطیاں اپنے اندروں نکالیے اور غلطیاں خود تلاش کیجئے اس تو پہلے کہ لوگ توڑے اوپر تبصرہ کرن کے فلاں غلطی، اپنی غلطیاں خود نکالیے، اپنا محاسبہ کیجئے۔ اسی نماز پڑھنے دے واسطے آنے کا اسی جلدی وضو بنایا، جلدی اسی وضو بنایا، اسی دوڑ کر کے مسجد دے اندر آئے، اسی جلدی دے نال نماز پڑھی۔ احادیث دا مطالعہ کر کے دیکھو محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی 2 رکعت کمو پیش 20 منٹ دے قریب بندیاں نے اور اسی 4 رکعت 7-6 منٹ دے اندر پڑھ کے فارغ ہو جانے کا۔ ناراض نہ کونا، اسی نماز نیتی، اللہ اکبر، اعتراف کیا کیتا؟ اللہ تو سب تو بڑا ہے، اللہ اکبر، اللہ تو سب تو بڑا ہے۔ ایک ہندہ ہے بڑا کونا، ایک ہندہ سب تو بڑا کونا، بہت بڑا کونا۔ اسی اعتراف کرنے کا اللہ اکبر،
اللہ تو سب تو بڑا کہ تیرے تو بعد کوئی بڑا نہیں ہے۔ اللہ کو اکبر دا ترجمہ بندہ کہ جس نو تو ساباب بگر بگیسٹ دے نام تو جان دے گو، ایک بڑا بہت بڑا سب تو بڑا اللہ دے واسطے تو سیاہ کے الفاظ استعمال کر دے کو اللہ کو اکبر، اللہ تو سب تو بڑا کہ تیرے تو بڑا کوئی نہیں ہے۔ اور اسی پھر ایک اعتراف کر کے نماز کس طرح ادا کرنے کا، سبحانک اللہم و بحمدک، ایک ہی سانس دے اندر سورۃ الفاتحہ، ایک ہی سانس دے اندر نہ چھوٹی سورت ملائی، ایک ہی سانس دے اندر ذہن دے اندر بات چل رہی کہ دکان دے اوپر رش بڑا کہ بازار دے اندر گاہک آج بڑا رجحان دے نال تشریف لے کر کے آیا کہ ایک ہی سانس دے اندر پڑھنے جا رکھے کو گھر دے اندر چھوٹا معصوم بچہ کوئی باپ دے سامنے تیزی دے نال بولے، جلدی جلدی بولے، ایک ہی بات نو ایک سانس دے اندر دہرائے، ساڈا بچے دے نال کیا سلوک ہوئے گا؟ بے ادب ہے۔ اس نو کسی نے تمیز ہی نہیں سکھائی کہ بولنا کس طرح کے، اس نو بولن دا ول چاچی کو نہیں، بے ادب ہے، تمیز نہیں کی کہ تو تسی تصور کیجئے کہ جو اللہ دے سامنے آ کر کے ایک ہی سانس دے اندر سارا کچھ پڑھ دے کو، بدتمیزی دے نال نماز پڑھ دے کو، بے ادبی دے نال آ کے نماز پڑھ دے کو، یا ادب دے دائرے دے اندر رہ کے نماز پڑھ دے کو۔ دنیا دی مثال دے کر کے بات سمجھانے دی کوشش کر رہا گا، شاید سمجھ آ جائے، شاید دل دے اندر بات اتر جائے۔ نماز جس حالت دے اندر آ کے پڑھ دے کو، بے ادبی دا دائرہ گئے، بدتمیزی دا دائرہ گئے، یا ادب دے دائرے دے سامنے اپنے اللہ دے کول آ کے حاضر ہون دے کو۔ اور پھر سانو پتہ ہی نہیں کہ چھوٹی جی غلطی کہنا، صحیح البخاری دی روایت ہے، بڑی مشہور روایت ہے، تو صحابہ نے سنی بھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرمانے، ایک بندہ آمدہ کہ آ کر کے نماز پڑھدا کہ لوٹ کے محبوب پیغمبر دی طرف جاندہ کہ سلام لیندہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نے فرمان دینے ارجع فصلی فإنک لم تصلی، کہ تو نماز کوئی نہیں پڑھی، جا دوبارہ نماز پڑھ کیا۔ پھر جامدہ کہ نماز پڑھ کے آمدہ کہ محبوب پیغمبر پھر کہن دینے ارجع فصلی فإنک لم تصلی، تو نماز کوئی نہیں پڑھی، نماز پڑھ کیا۔ پھر آمدہ کہ محبوب پیغمبر پھر ایک ہی الفاظ دوران دینے ارجع فصلی فإنک لم تصلی، تو نماز کوئی نہیں پڑھی۔ ایک ہوندہ بندہ کہندہ تو مسجد دے اندر آیا، نماز پڑھی ضرور ہے پر تیری غلطیاں نے ٹھیک کر لے، لیکن محبوب پیغمبر ٹوٹلی نفی کر رہے نے، اس طرح کا جس طرح تو مسجد دے اندر آیا نماز کوئی نہیں پڑھی تے خالی کہا جا رہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کیا خطا کر رہا کہا، میری کیا غلطی کہ جس دی وجہ تو میری نماز ہی پوری نہیں کو رہی، تسی کہہ رہے ہو پڑھی نہیں، حالانکہ میں 3 بار نماز پڑھ کے آ رہا کہا۔ محبوب پیغمبر علیہ السلام نے اس نے کیا کیا کہ آنے والے شخصا تو نماز اتنی تیزی دے نال پڑھ رہا کہ اتنی جلدی دے نال پڑھ رہا کہ رکوع دے اندر تیری کوئی اطمینان نہیں، سجود دے اندر تیرا کوئی اطمینان نہیں، تیرا قیام دے اندر کوئی اطمینان نہیں، اللہ رب العزت نو ایسی تیری نماز قبول کوئی نہیں گی۔ اسی بھی تصور کیجئے اگر اس بندے دی نماز قبول کوئی نہیں، اسی جو آ کر کے نماز ادا کرنے کا محبوب پیغمبر دی 2 رکعت کم و بیش 20 منٹ دے قریب جا رہی ہے اور اسی 6 منٹ دے اندر 10 منٹ دے اندر 4 سنتہ بھی ادا کرنے کا، 4 فرض بھی پڑھنے کا، بعد دیاں 2 سنتہ پڑھ کے ظہر دی نماز 15 منٹ اسی مسجد دے اندر جا کے ملنے کا، امام صاحب سلام پھیر دینے، اسی دروازے دے اندر کھڑے نظر آنے کا۔ محبوب پیغمبر علیہ السلام فرما رہے نے ایسی نماز اللہ رب العزت قبول نہیں کر دے۔ اپنی غلطیاں نکالیے، اپنے آپ نے مخاطب کیجئے کہ محبوب پیغمبر دا کلمہ پڑھیا گیا، بنیادی ستونہ دے نال میرا کیسا تعلق ہے۔ نماز بنیادی ستون کہنا، جب تلک ستون مضبوط نہیں تے بلڈنگ مضبوط نہیں بنیا کر دی، ستونہ دی مضبوطی ہوئے گی تے بلڈنگ دی مضبوطی پائی جائے گی۔ نماز ایک بنیادی ستون کا ہے، ستون دے نال کیسا تعلق ہے۔ قد افلح من تزکا، اپنی غلطیاں خود نکالیے، اپنی غلطیاں خود نکالیے، لوگاں دے دین و ایمان دا فیصلہ کرنا چھوڑیے، اسی نماز نو نہیں دیکھے، پھر اسی نماز دے اندر کہنے کا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم
غیر المغضوب علیہم ولا الضالین. اسی نماز کے اندر کہنے ہیں ہر بندہ کہندا کہ اختلافات اپنی جگہ تے امام دے پیچھے نہیں جدو کلا پڑھدا کوئی گا ادو کہندا کوئی گا کہندا ضرور کہ لیکن کدے تصور کیتا کہ میں 30 سال تو نماز پڑھنا کہاں اور اللہ رب العزت نو کہنا کہاں صراط الذین انعمت علیہم اے اللہ میرا شمار انعام والے لوگاں دے اندر کر دے. 30 سال تو کدے توفیق ہوئی کوئی قاری صاحب نو آکے پوچھیا کوئی قاری صاحب اللہ نے انعام کن لوگاں دے اوپر کیتا کہ معذرت دے نال معافی دی نظر کر دینا باتا لیکن اپنی اصلاح کیجئے. صراط الذین انعمت علیہم 40 سال دے نمازی سانو نہیں پتہ اللہ نے انعام کن لوگاں دے اوپر کیتا کہ اسی نماز دے اندر کہنے کا غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ جنہ دے اوپر تیرا غضب آیا ہے اللہ ساڈا شمار ان لوگاں دے اندر نہ کرنا. اللہ جنہ نو تو گمراہ کر دیتا اللہ جنہ نو تو بھٹکا دیتا ہے اللہ ایسے لوگاں دے اندر شمار نہ کرنا. کدے قاری صاحب نو آکے پوچھیا کوئی قاری صاحب اللہ نے گمراہ کنہ نو کیتا ہے اللہ دا غضب کن لوگاں دے اوپر آیا کہ کدے آکے پوچھیا کدے توفیق ملی کوئی بخصیت مسلمان ساڑا دین دے نال کیسا تعلق ہے. اپنی غلطیاں نکالیے. میں دس دینا کہ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر دسیا گئے کہ اللہ انعام کن لوگاں دے اوپر کردہ گئے چوراں دے اوپر جھوٹ بولنے والے دے اوپر ٹھگی لگانے والے دے نال بے ایمانہ دے نال اللہ نے کوئی انعام نہیں کرنا. 100 سال بھی نماز پڑھ کے جائیے تہجد پابند ٹھہر کے جائیے جا کر کے علماء دے نال رابطہ کیجئے. اگر ان لوگاں دی صفات موجود نکینے اللہ انعام نہیں کریا کردہ چاکہ ساری زندگی دی نمازہ پڑھنے والے کو اللہ کہہ رہے ہیں اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ رب العزت نے نبیاں دے اوپر انعام کیتا کہ نبیاں والی صفات ساڑھے اندر موجود نے. انبیاء دا کیا کام کہ لوگاں دی اصلاح کرنا لوگاں نو رشد و ہدایت دی طرف لے کے آنا لوگاں دی اصلاح کرنا کہ بھائی تو غلط راستے دے اوپر کہ اسی کہنے ہیں کہ جڑا مولوی بن گیا وہ گیا. اسی مولوی نو ایک عیب سمجھنے کا ساڑھے کہاں اچھا میں اپنے اولاد نو مولوی بناوا منہ دے اوپر 3 رنگ آندے اور جاندے تیور بن جاندے نے. اللہ رب العزت کہہ رہے نے میں انعام انبیاء دے اوپر کیتا گئے نبیاں دے اوپر کیتا گئے اور جو نبیاں دے مشن دے اوپر چلدا ہے انعام انہاں دے اوپر کوئی گا. کیا ساڑھے اندر انبیاء والی صفات موجود نے؟ اسی لوگاں دی اصلاح کرنے دے اپنے آپ نو ذریعہ بنانے کا اگر نہیں بناندے دوسری صفات دی طرف آئیے جو اسی نماز دے اندر کہنے ہیں صراط الذین انعمت علیہم. اللہ انعام کر دے. اللہ کہہ رہے ہیں میں نبیاں دے اوپر کیتا ہے کام کیجئے نبیاں والا. اگر نہیں کر دے والصدیقین اللہ کہہ رہے ہیں میں سچ بولنے والے دے اوپر انعام کرنا. سچ بول دے ہو تاجر بھائی تشریف فرما کو دکان دے اوپر ایک دن دے اندر کتنا جھوٹ بول دے کو معذرت دے نال. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے نے اللہ قرآن مجید اندر فرما رہے نے کہ جھوٹے بندے دے اوپر میری لعنت ہے. اللہ رب العزت دے کولو تاجر بھائیو ایک دن دے اندر جھوٹ بول کے کتنیاں لعنتاں لیندے ہو. کدے اسی اپنی غلطیاں نوٹ کیتیاں اپنی اصلاح کیجئے. قد افلح من تزکا اپنی غلطیاں خود تلاش کیجئے کہ میرے اندر کیا غلطی ہے. اپنے اندر خود غلطیاں نکالی. اللہ کہہ رہے ہیں میں سچ بولنے والے دے اوپر انعام کرنا. تاجر بھائیو سچ بول دے کو. آج دا خطبہ جمعہ سننے والوں سچ بول دے کو. اپنی اولاد نو سچ بولنے دا عادی بنایا. کدے ڈانٹیا ہوئے کہ بیٹا تو جھوٹ بولیا یار ہونو فلاں پاسو بچنا تے سی نا جھوٹ نہ بول دا تے میں ماریا جاندہ. او بھائی دنیا دی مار برداشت کیجئے اللہ دی لعنت آگی تو سمجھ جائیے کہ جہنم دا بالن بنو گے. برداشت ہے اللہ دی مار. دنیا تے کسے نو لعنت پا دیو نا تے لڑائی ہو جاندی ہے کہ نے بھائی میں نو لعنت پائی ہے. اور جس وقت اللہ رب العزت لعنت پائے گا کیا تصور کر دے ہو کہ معمولی بات ہے ایک دن دے اندر کتنا جھوٹ بولنے کا. آگے تیسری صفات دی طرف اسی جو نماز دے اندر کہنے ہیں صراط الذین انعمت علیہم اللہ میرے اوپر انعام کر دے. اللہ کہہ رہے ہیں نبیاں دے اوپر کرنا صدیقاں دے اوپر کرنا شہیداں دے اوپر کرنا.
शहीदां वाली सलाखी साडे अंदर है, साडे अंदर जज्बा ज़कात है। फलस्तीन दे मुसलमान बेचारे किन हालात दे अंदर गुजर रखे ने। अगर साडे कोल दुआ दी ताकत है, दुआ करने का, जिन मुसलमाना दे कोल एबिलिटी है, जो कुछ कर सकते ने, गैरत है नहीं। अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने अगर एक काम भी नहीं कर दे, अस्सालिहीन, अल्लाह रब्बुल इज्जत नेक बंदियां दे ऊपर भी अपना इनाम कर देंदा कि नेक लोगां वाली सिफात साडे अंदर मौजूद है नहीं। असी खुद अपने आप नू देखिए भाईओ, नमाज हर बंदा पढ़दा के, नमाज नू समझिए और जानिए कद अफलह मन तज़क्का। अपनी गलतियां तलाश कीजिए, छोटी छोटी गलतियां बड़ा मार दे जानगियां। आगे अगर बढ़िए सी कहने सिरातुल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम, अल्लाह जिन्हां दे ऊपर तेरा गज़ब आया, अल्लाह ऐसे लोगां दे अंदर सानू शामिल ना करना। कदे आ करके कारी साहब नू पूछया होए, कारी साहब अल्लाह ने गज़ब किन लोगां दे ऊपर कीता है? क्योंकि अल्लाह कुरान मजीद अंदर कह रहे ने मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम, मैं अल्लाह जानबूझ के किसी नू अजाब नहीं देंदा। मैं अल्लाह ने अजाब दे के क्या लेना देना, तुहाडे अपने करतूत ने। कदे कारी साहब नू आके पूछा, कारी साहब अल्लाह ने किन्हां दे ऊपर गज़ब कीता है? मैं दसना का अल्लाह रब्बुल इज्जत ने यहूदियां दे ऊपर गज़ब कीता। क्यों गज़ब कीता? अल्लाह ने गुमराह किन लोगां नू कीता? गुमराह अल्लाह ने ईसाइयां नू कीता। क्या वजह बनी गज़ब आने दी? क्या वजह है? महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने अल्लाह ने उन्हां नू इल्म भेजिया, उन्हां नू दसिया कि दीन असल आके शरीयत जो अल्लाह ताला नाज़िल कीती है, उन लोगों ने उसके ऊपर अमल कोई नहीं कीता। मुसलमान भाइयों जरा तसव्वुर कीजिए, उन लोगों के अंदर साडा जाके शुमार हो रहा है, साडे कोल भी दीन पहुंचदा है। असी गज़ब वाले काम करने का या इनाम वाले काम करने का। ऐसी नमाज़ां पढ़ के एहसान ना कीजिए अल्लाह रब्बुल इज्जत के ऊपर। ऐसी नमाज़ां किसे काम दिए नहीं। तबसरा करना छोड़िए, अपने ऊपर तबसरा कीजिए, अपनी गलतियां निकालिए। अल्लाह रब्बुल इज्जत देखना कितनी खुशियां देगा। सूरत शम्स पढ़ के देखो, अल्लाह कमों पे 7 कसमें उठा रहे गए, वश्शम्सी वदुहाका वल्कमरी इज़ा तलाका वन्नकारी इज़ा जल्लाका वल्लैली इज़ा यग़शाका वस्समाई वमा बनाका वल्अर्ज़ि वमा तहाका वनफ्सिन वमा सव्वाका फ़अल्हमका फुजूरका वतक़वाका क़द अफ़लह मन ज़क्काका। कामयाब वही बंदा होएगा जो लोगों के ऊपर तबसरा करना छोड़ के अपनी गलतियां निकालना शुरू कर देगा। वक़द ख़ाब मन दस्साका, और वो बंदा खाक आलूद हो जाएगा, तबाह को बर्बाद हो जाएगा, जो सारी जिंदगी लोगों के ऊपर तबसरा करता रहेगा, कदे अपनी गलती निकालने का उसनू टाइम ही नहीं मिलिया। अल्लाह एक कसम भी ना खाए, सानू यकीन है साडा खालिक है, साडा मालिक है। अब्बा दी बात ऊपर बड़ा यकीन है, अम्मा दी बात ऊपर बड़ा यकीन के माँ बाप दे नालों ज्यादा, कई करोड़ मावा नालों ज्यादा मोहब्बत करने वाली जात एक कसम भी ना उठाए ते यकीन के अल्लाह कमों पे 7 कसम उठा के कह रहे ने कि अल्लाह ने उसे बंदे दे वास्ते कामयाबी रखी है जो अपने आप नू झंझोड़दा है। लोगों के ऊपर तबसरा करना छोड़ के साडी गलतियां साडे अंदर मौजूद, कोई भी गलती तो पाक नहीं, मैं भी गलती तो पाक नहीं, तुसी भी गलती तो पाक नहीं। सूरतुल माउन पढ़ के देखिए, अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने फवैलुल लिल मुसल्लीन, अल्लाह ने नमाजियां दे वास्ते हलाकत रखी है। असी 5 वक्त दी नमाज पढ़ लईए ना, असी दीन दे ठेकेदार बन गए। असी लोगों नू दसांगे भाई तू बंदा ठीक है ते तू गलत है। अल्लाह दा इख्तियार तेनू किसने दिता के 5 नमाज़ां सफ़े अव्वल दे अंदर पढ़ के लोगों के ऊपर तबसरा कर रहे हैं। अल्लाह कह रहे ने फवैलुल लिल मुसल्लीन, असी नमाज पढ़ के कहने का मैं नमाजी बंदा यार मैं पढ़ाई करांगा। अल्लाह कह रहे ने फवैलुल लिल मुसल्लीन, अल्लाह ने नमाजियां दे वास्ते भी खलाकत रखी है। केड़े नमाजी? अल्लज़ीना हुम अन सलातिहिम साहून, जो अपनी नमाज़ां दे अंदर सुस्तियां करदे ने, कदे पढ़ लई कदे लेट पढ़ लई। गाहक दा रुझान ज्यादा बाजार दी तरफ आज के ते नमाज लेट पढ़ लई, कोई नहीं असर दे नाल पढ़ लांगे। अगर गाहक ज्यादा के दुकान दा शटर डाउन नहीं हो सकता, रिज़्क दा मामला है, रिज़्क कमा के जाना है। अल्लाह रब्बुल इज्जत कह रहे ने ऐसे नमाज़ां दे वास्ते में अल्लाह ने हलाकत रखी है। असी क्या समझने का, अपने अंदरों गलतियां निकालिए। अल्लाह रब्बुल इज्जत दी सजा नू मामूली ना जानिए।
قرآن مجید پڑھ کے دیکھیے، سورۃ الحاقہ پڑھ کے دیکھیے، اللہ رب العزت فرما رہے ہیں کل قیامت دا دن کھوئے گا جس وقت میں اللہ عدالت لگا لاں گا، جنہاں نے اپنی غلطیاں نہیں نکالیاں، اپنے عیب نہیں نکالے، ساری زندگی لوگوں کے اوپر تبصرہ کیتا، میرا فلاں عزیز اس طرح کے، فلاں دکاندار اس طرح کے، محبوب پیغمبر دے سینہ دے اوپر نازل کونے والے کلام پڑھ کے دیکھیے، سورۃ الحاقہ کے اللہ کہہ رہے ہیں کل قیامت دا روز ہوئے گا، کہیں گے وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا، کاش آج میرا حساب نہ لیا جاندہ، آج میرا مال کام نہ آیا، آج میری اولاد کام نہ آئی، میری ماں میرے کام نہ آئی، میرا باپ میرے کام نہ آیا، جنہاں دی خاطر جھوٹ بولیا، دھوکہ دہی کی تھی، لوگاں دے نال فراڈ کھیلیا، یوم یفر المرء من اخیہ، کل قیامت دا دن کوئے گا، کوئی بھی کام نہیں آئے گا، انسان کہے گا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا، میرا حساب نہ لیا جاندہ، آج میں نے اٹھایا نہ جاندہ، اللہ کہیں گے تبصرے کر رہے کون گے، خُذُوهُ فَغُلُّوا، میں اللہ حکم دے دیاں گا ان ظالمانو پکڑیے، قرآن آیا بات نہیں مانی، محبوب پیغمبر تے فرامین سنے، درس درست سنے، معمولی بات جانی، خُذُوهُ فَغُلُّوا، انہاں نو پکڑ لیجئے، انہاں دے نال ہتھ کڑیاں لگائیے اور انہاں نو جہنم دا بالن بنا دیجئے۔ او بھائی کل قیامت والے دن اگر اللہ رب العزت نے ہی کلام نہ کیتا، کس صاحب شخصیت دے نال جا کے کلام کرو گے؟ غلطیاں نکال لیجئے، کام مشکل ہے لیکن آسانی بڑی ہے، ایک بار اپنی غلطیاں تو اپنے آپ نو پاک کرو گے، زندگی دیکھنا کتنی خوبصورت بن جائے گی۔ ساڈا رواج بن چکیا کہ فلاں عالم نو بلائیے مزہ آ جائے، فلاں نو بلائیے بڑا مزہ آئے گا، اور اس طرح دی گفتگو کردا کہ چھوڑیے مزے لینے، اپنی اصلاح کیجئے، ایسے لوگ ہم دا انتخاب کیجئے جو تہاڈی اصلاح دا ذریعہ بڑھ جان، اپنے اہل محلہ دے ایسے علماء دی مجلس دے اندر جا کے بیٹھئے جنہ دی صحبت پکیزہ کر دے۔ سورۃ الفرقان کے وقال الذین پارا کے 19واں پارے دی تلاوت کر کے دیکھئے، اللہ رب العزت کہہ رہے ہیں یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ایک ہی لوگ کل قیامت والے دن آ کے کہنے گے کاش فلانا بیلی نہ ہوندا نا تے اج میں پکا جنت اندر چلا جانا سی۔ اللہ رب العزت ساری چیزاں دس رہے نہیں، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، رات نو فلاں ہوٹل دی کاش گپا شپا نہ لائیاں کندیاں، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش سنوکر کلب بیلی نہ بنایا کندا، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، فلاں بلیٹ والا بیلی نہ بنایا کندا، فلاں کرکٹر بیلی نہ کندا، فلاں جوے باز بیلی نہ کندا، آج میری کامیابی کو جاندی۔ اٹھائیے قرآن مجید کے کیڑا کیڑا مقام آج تلاوت کر کے جاواں، اللہ رب العزت کہہ رہے ہیں، میں اللہ رب العزت نے صاف کہہ دینا کہ قال اخسئوا فیہا ولا تکلمون، دفع ہو جاؤ، میں اللہ نے تو نال کلام نہیں کرنی، جس طرح تسی میرا کلام دنیا دے اندر سنیا کر دے سو، کہندے سو کہ ابا دے ہاتھوں مجبور کھاں، کوئی نہیں، اللہ بڑا غفور الرحیم کہ قال اخسئوا فیہا ولا تکلمون، دفع ہو جاؤ، آج میں اللہ تو نال کلام نہیں کرنے والا۔ کیڑی جگہ تے جاؤ گے؟ کیڑا رستہ اختیار کرو گے؟ کس چیز کا انتخاب کرو گے؟ کوئی اور ذات موجود کوئے گی؟ کوئی اور ذات ایسی موجود کوئے گی جو ساڈے واسطے نجات دا ذریعہ بن جائے گی؟ نہیں میرے بھائیو، وقت اجازت نہیں دے رہا، بہت ساری آیات ذہن دے اندر گردش کر رہی ہیں، بہت ساری احادیث نبویہ ذہن دے اندر گردش کر رہی ہیں، خدا تعالیٰ نے موقع بخشیا دے پھر انشاءاللہ ملاقات ہوئے گی۔ اللہ رب العزت فرما رہے نے قد افلح من تزکا، میں اللہ نے اس بندے دی کامیابی رکھی ہے جو لوگاں دے اوپر تبصرہ نہیں کردا بلکہ اپنی غلطیاں نو خود تلاش کر کے اپنی غلطیاں دی اصلاح کر لیندا کہ اپنی ڈائریکشن ٹھیک کر لیندا کہ اپنے عقیدے دی سمت ٹھیک کر لیندا کہ زاویہ ٹیڑا کوندا کہ آ کر کے ایمان دیاں باتاں سندا کہ دین دیاں باتاں سندا کہ ایمان دے اندر بڑھ جاندا کہ اللہ نے ایسے بندے دے واسطے ہی راہ کی ہدایت رکھی ہے۔ اللہ رب العزت دے کولو دعا کہ اللہ دین دی بات سن کے عمل کرنے والا بنا دے، اللہ ساڈے بیماراں نو صحت دے دے، اللہ ہر مسلمان نو خوشیاں دے دے، اللہ ہر مسلمان نو عزت والی زندگی دے دے، اللہ ہر مسلمان نو ایمان والی زندگی دے دے، اللہ موت تے آنی ہے، اللہ ایمان والی موت نصیب فرما دینا۔ اللہ ساڑھے جتنے مسلمان دنیا تو چلے گئے، مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان، اللہ سارے دی قبر نو اپنی رحمت دا مرکز بنا دے، اللہ حد نگاہ تک کشادہ فرما دے، اللہ آنے والے الیکشنوں نو خیر دا الیکشن بنا دے، اللہ ایسا حکمران دے دے
جو غربا دی غربت نو ختم کرنے دا باعث بن سکے، اللہ جو دین نافذ کرنے والا بن سکے، اللہ جو محبوب پیغمبر دی شریعت نافذ کرنے والا بن سکے، اللہ اس الیکشن نو خیر والا بنا دے۔ اللہ ساڑی دعا کہ اللہ سے سنن ترمذی دی روایت تو بھی واقف ہے، محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیسی عوام کوئی گی ویسے حکمران کون گے۔ اللہ سانو اپنی صلاح کرنے دی توفیق دے دے، اللہ سانو اپنی غلطیاں نکال کے صلاح کرنے دی توفیق دے دے۔ اللہ ساڑی وجہ تو معصوم بچے چھپایا نو سزا نہ دے، اللہ سانو معاف فرما کے اچھے حکمران نصیب فرما دے، اللہ غربت دا خاتمہ فرما دے، اللہ سی بڑے گناہگار کا سانو معاف فرما دے، اللہ سی بڑے گناہگار کا اپنے غلطیاں دا اعتراف کرنے کا اللہ تو معاف کرنے والا کا معاف فرما دے۔ اللہ آج تو پہلے اگر کوئی غلطیاں کر بیٹھے، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اصلاح دا اگر موقع ملیا گئے، اللہ سانو اصلاح کرنے والا بنا دے، اللہ سانو غلطیاں تو پاک کر دے، اللہ ساڑی غلطیاں نو ساڑے گناہ کا نو اللہ نیکیاں دے اندر تبدیل فرما دے، اللہ ساڑے بھول چوک دے دیدہ دنستہ گناہ کا نو نیکیاں دے اندر تبدیل فرما دے، اللہ دنیا آخرت بہتر فرما دے، اللہ فلسطین دے مسلمانہ دی حفاظت فرما دے، اللہ مظلوم مسلمانہ دی حفاظت فرما دے، اللہ معصوم بچے خاندان اجڑ گئے، اللہ ساڑا ایک فیملی ممبر چلا جائے، اللہ سالوں دل نہیں لگدا، اللہ خاندان اجڑ گئے، اللہ تو انہوں صبر جمیل عطا فرما دے، اللہ تو انہوں دا حامی و ناصر ہو جا، اللہ سی دعا کرنے دی طاقت رکھنے کا، اللہ جن مسلمانہ دے کولے طاقت ہے کچھ کرنے دی، اللہ انہوں غیرت نصیب فرما، اللہ انہوں ہمت نصیب فرما، مولا کریم